عزیزان من و دوستان من سمجھ لو یاد فرما لو الحمدللہ اسی تے ہیں جڑے کہہ سکنے ہیں میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں وہ جڑے چشتی بیٹھے ہو تسی تے دب کے بولو چاہو تسی تے علی دے مرید بالکل سیدھے سیدھے ہو اسی تے مرید ہی مولا علی دے ساڈے نقشبندی برا ابو بکر صدیق پاک دے مرید تے اسی تے سیدھے ہیں علی دے مرید تو ان کیوں اوڑی بولن دا پرابلم ہوندا دب کے آکھو میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں میرا پیشوا علی میں حشر دے میدان اچلا ہونا کھلو جاؤ تو آدھے کو پوچھنا ہے علی دا پیار ہے جے کہ کوئی نہ جیسی آقا کے فرشتے ہو آ جاؤ پاویں دل کھول کے دیکھ لو دل وچ علی دا پیار نظر آ جائے گا ہاں بلیت آنا پہ آنکھوں میں مرید ہاں علی دا میرا پیشوا علی علی پاک دے مرید پڑھ لو میں مرید ہاں جی جی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں میرا پیشوا